صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا نور اللہ۔ محترم سامعین، اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کریم بندہ ناچیز نو حق اور سچ بولن دی توفیق عظیم عطا فرمائے اور بندہ ناچیز دا دل دماغ زبان غلطی تو محفوظ فرمائے۔ محترم سامعین، آج دے جمعۃ المبارک دے مختصر خطبہ دے اندر جس حضور دے ایک یار دا ذکر اسی کرنا ہے، اس دا نام ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ سونے نے قرآن کریم دے اندر فرمایا نا والآخرۃ خیر و ابقیٰ، کہ دنیا نو ترجیح نہ دیو۔ سونے رب نے قرآن کریم میں فرمایا ہے کہ دنیا کو ترجیح نہ دو۔ حضور دا اے یار حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے اس یار دی جڑی زندگی ہے نا، سارے حضور دے یاراں تو کہ عجیب تر ہے۔ حضور دے اس یار دی زندگی بڑی کمال ہے، جے پڑھیے تے جسم دے رونگٹے کھڑے ہو جاندن۔ واہ مولا، اس دھرتی تے ایسے انسان بھی رہے نے۔ یعنی ایک ذہن دے اندر ایک ایسا خیال آندا ہے کہ یار اس دھرتی دے اتے کوئی ایسے انسان بھی رہے نے۔ تے مولا کریم دے پاک محبوب نے فرمایا کہ تساں میرے یاراں دے راستے تے چلو، رب تھانو کامیابیاں عطا فرمائے گا۔ ہن حضور دے ایک یار دا تذکرہ جڑا ایسا کرنا ہے، کیونکہ صحابہ کرام دے موضوعات چلے سی کہ ہر جمعے دے ایک نہ ایک صحابی دا تذکرہ کران گے۔ وچوں معراج مصطفیٰ آ گیا، ایک موضوع بدل گیا سی، اس معراج مصطفیٰ نو کچھ مختصر بیان کر کے ہن پھر وہی نظام اگے چلاون لگے ہیں کہ حضور دا یار حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، ایک تصوف دے بھی جملہ بھی آندا ہے، رب دے ولی لوگ جڑے ہوندن نا، ولی صحیح معنی ولی ہومن، تے کدی کدی وہ جملہ بول دے رہندے نے، یار تیرا تے فقر فقر ابو ذر ہے، تیرا تے فقر فقر ابو ذر ہے۔ ایک تصوف دا جملہ بولیا جاندہ ہے۔ مسلمانہ دے وچوں چوتھے یا پنجویں نمبر دے اے مسلمان نے، مسلمان ہوئے سن چوتھے یا پنجویں نمبر تے، کیونکہ دو روایتیں مل دیا نہیں۔ ایک روایت جانا ہے کہ چوتھے نمبر دے یہی مسلمان سن، ایک روایت جانا ہے کہ پنجویں نمبر دے یہی مسلمان سن۔ بہرحال دو روایتیں ہی برحق نے۔ چوتھے یا پنجویں نمبر دے مسلمان سن، جس دا نام سے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں دا قبیلہ بنی غفار انہاں دے قبیلے دا نام ہے۔ جی میں ساڑھے قبیلے ہیں نا، کوئی جناب جی بلوچ ہو گیا، کوئی ارائیں ہو گیا، کوئی جٹ ہو گیا،
ایویں ہی عرب دے اندر ایک قبیلہ سی جس دا نام سی بنی غفار. اس قبیلے دے رہن والا سی تاں کر کے ابو ذر غفاری کہندے نے. ابو ذر انہاں دا نام ہے اصل. انہاں دا قبیلہ جڑا ہے نا رازنی دے وچ بڑا مشہور سی. رازنی دے وچ انہاں دا قبیلہ جڑا سی بڑا مشہور سی. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن تو پہلا اس صحابی نے بتاں دی پوجا بڑے چیر تو چھڑ دیتی سی. کلمہ پڑھن تو پہلا بھی کیونکہ رب جنو اپنی بارگاہ قبول کر دے وے نا وہ پھر انہاں چیزاں دے قریب نہیں جاندا. جناب جی کلمہ پڑھن تو پہلا ہی اس صحابی نے بتاں دی پوجا چھڑ دیتی سی. کسے آدمی نے اس نو دسیا بھئی یار مکہ دے وچ ایک شخص آیا ہے, اس شخص نے نبوت دا دعویٰ کیتا ہے. جدو یہ کول ایک گل پہنچی نا تو انہاں دا ایک بھائی سی جس دا نام سی انس یا انیس بھی بولا جاندہ ہے. انہاں نے اس بھائی نو بھیجیا کہ تو جا یار پتہ کر کے آ مکے دے اندر کسے شخص نے نبوت دا دعویٰ کیتا ہے, تو جا پتہ کر کے آ ذرا او کیوں جیاں ہے, او جیاں عادتاں کیوں جیاں نے, او دی شکل و صورت کیوں جائیے, او کی آدھا ہے جن نے نبوت دا دعویٰ کیتا. اس دا بھائی آیا مکے دے وچ آ کے حضور نو ویکھیا. پھر اس سے بھائی نے ویکھ کے تے گیا تے حضرت ابو ذر غفاری نو دسیا, کیونکہ یہ دو ہی بھائی سن. ایک دا نام حضرت ابو ذر غفاری سی, دوسرے دا نام انس یا انیس, دوویں روایتاں دے صحیح ہیں بھئی اس نام دے نال دوسرے دا نام سی. دو ہی بھائی سن. بھائی نے جا کے دسیا بھئی یار وہ بڑی سونی شکل والا ہے, جے ویکھیے تے جی کر دے انہوں ویکھی جائیے, یعنی ایڈا سونا ہے تے جدو بول دا ہے نا انج لگ دا ہے جی میں منہ دے چو پھول پائے کر دے نا. بیٹھے رہیے تے سونا لگ دا ہے تے بول دا جان دا ہے جی کر دے ادھے جناب جی بول سن دے جائیے جی نہیں کر دا اٹھن تو, یعنی ایڈا پیارا ہے ادھی ہر ادائی نرالی ہے. جنہوں جا کے دسیا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ, آپ فرماندے نے یار چھڑ میں خود جانا ویکھن واسطے تے آئے نا سفر کر کے مکہ دے اندر. ہون اے صحابی مکہ دے اندر پہنچیا تے ایدہ اس صحابی دا چال چلن ہی عجیب سی, ایدہ بولن ہی عجیب سی, ایدی فکر عمل ہی عجیب سی, بڑا کمال رتبے دا جناب جی شخص سی. مکے دے اندر آئے, ہن جدو مکے دے وچ پہنچے تے بڑی بھوک لگی ہوئی سی. ہن کسے کولوں پوچھ دے نہیں, آ کے نا حرم پاک کعبہ شریف دے نال حرم پاک دے اندر آ کے تے بیٹھ گئے. اے صحابی سفر کر کے آیا سی حضور دی ملاقات واسطے. ہن آیا تے جناب جی بیٹھ گیا, دن پورا گزر گیا. ہن ذہن وچ خیال سی بھئی یار او جڑے نشانیاں انہاں دسیاں سن نا, اس نشانیاں دا کوئی بندہ تے نظر آوے گا نا پھر اودے کول پوچھ لاواں گا, کیونکہ نواں اسلام پھیل رہا سی. چوتھے یا پنجویں نمبر دا یہی مسلمان سی حضرت ابو ذر غفاری صحابی سی, چوتھے یا پنجویں نمبر دا صحابی سی, یہ مسلمان ہویا سی. ہن حرم پاک دے اندر بیٹھا, دن سارا گزر گئے, بھوک تو بھی نڈال سی. بہرحال پانی دے نال گزر اوقات کر داریا, بیٹھے, دن بھی گزر گیا, رات بھی گزر گئی, پھر دوسرا دن بھی حرم پاک دے اندر گزر گیا. جدو شام ہون لگی نا حضرت علی ادھروں قریب آئے.
حضرت علی نے پوچھا بھئی یار تو مسافر لگدا ہے، بڑا سفر کر کے آیا ہے تے اے تو بیٹھا ہے جناب جی حرم پاک دے اندر، میں دوسرا دن نے ویکھ رہی ہاں، آجا ذرا تیری سیوا تے کریے۔ اٹھ پائے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہوں اپنے گھر لے گئے، اتھے جا کے الگ بیٹھا کی بٹھایا، انہاں دی سیوا کی تھی، خدمت کی تھی، انہاں رات گزاری اتھے، رات گزار کے جدو پھر صبح ہوئی نا، پھر اے صحابی حرم پاک دے اندر پھر چل پیا حرم پاک دی طرف۔ ہن پوچھ دے نہیں کیونکہ اسلام نواں نواں پھیل رہی ہے، یار کدھر ایویں نہ ہوئے کہ میں کسی غیر بندے متھے جا لگا تے وہ مینوں مارے، ذہن خیال آندا سی مطلب کسی اور کو پوچھنا وا تے مارے گا۔ دوسرے دن جناب جی صبح ہوئی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو ناشتہ کر دیتے، اے جناب جی پھر آ کے تے پھر حرم پاک اندر اسی جگہ تے بیٹھ گئے، پورا دن گزر گیا، ویکھ دینے ادھر ادھر حالات سارے۔ پھر جدو شام آئی نا، پھر حضرت علی آئے ادھروں قریبی تے پھر انہوں لے کے گئے اپنے کول، پھر چل پائے جا کے حضرت علی نے سیوا فرمائی، حضرت علی نے سیوا فرمائی۔ پھر حضرت علی نے پوچھا ہے بھئی یار خیر ہے، آج تیسرا دن نے تینوں میں ویکھنا حرم پاک اندر تو بیٹھا ہے، تو کتھوں آیا ہے، کتھے جانا سی، کینوں ملنا ہے تو؟ کہندے نے یار تو بندہ بڑا اچھا لگدا ہے، تینوں دسدا ہاں لیکن دسیں کسے نو نہیں، تینوں دسدا ہاں دسیں نہیں کسے نو، میری راز دی گل ہے، میں جس بندے نو ملنا ہے نا تینوں دسدا ہاں۔ وہ شاعر سی نا داغ دلوی، کہندا سی کہ پڑا فلک کو بھی کبھی دل جلوں سے کام نہیں، پڑا فلک کو بھی کبھی دل جلوں سے کام نہیں، جلا کے رکھ دوں جلا کے رکھ نہ دوں تو داغ نام نہیں۔ جناب علی حضرت علی فرماتے ہیں کسے نو نہیں دساں گا، دستے صحیح مینوں۔ کہندے نے یار گل ہے وے میں سنی آئے اس جگہ دے تے مکے دے وچ کسے نے نبوت دا دعویٰ کیتا ہے، میں بھائی نو بھیجیا سی تے میرا بھائی آ کے تے انہوں ویک کے گیا تے میں ہن خود آیا پھرداں، یار اس بندے نو ملا تے صحیح نہ، تو میں نو دس سکدا ہے وہ کیڑی جگہ تے بیٹھا ہونا ہے؟ حضرت علی نے فرمایا ٹھیک ہے، کھانا کھا لے، کھانا کھا لیا، پانی پیا، بالکل صحیح مزے تے جدو فریش ہو گئے نا، آپ نے فرمایا پھڑیا ہاتھ چوں، فرمایا آ جا آ جا، نکلے نا گھروں باہر تے حضرت علی نے فرمایا بھئی یار اگر رستے دے وچ مینوں کوئی بندہ مل جاندے، جے اگر میں او دے نال کھلو جاواں تے تو تریا جائیں، کسے نال کھلونا نہیں، کیونکہ نظام چلدا پیا نواں نواں اسلام دا، دسنا کسے نہیں، یا سانو کسے بندے نے ویکھیا بھی دو بندے اکٹھے جا رہے ہیں تے کسے خاص کم جا رہے ہیں، میں پھر جتی دا تسمہ سیٹ کرنا شروع کر دے مگا تو اگے چلدا جائیں، کسے نو معلوم نہ ہوئے۔ آپ نے فرمایا ٹھیک ہے ادھا ہی کرانگے، چل پے اس حال دے اندر۔ ہن حضرت علی اگے ہے تو تھوڑے فاصلے ہوتے، حضرت ابو ذر غفاری پیچھے پیچھے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے جا کے تو اس گھر دے اندر جا پہنچے جتھے آقا کریم بیٹھے سن، تشریف فرما سن، تے حضرت ابو ذر غفاری بھی اندر چلے گئے۔ جدو اندر گئے نا تے ویکھ دے نے، کہندے نے یار جڑے بھائی نے میں نے دسیا سی نا خوبصورت بڑا ہے تے واقعی خوبصورت ہی بڑا ہے، جی کر دے یار انہوں جاندے جاندے چھاڑ سلام نو انہوں جپھی نہ پا لاواں، انہوں جپھی نہ پا لاواں، انہیں سوچ کے آ رہے سن تے آئے نا قریب، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آجا ابو ذر آجا نا۔ جدو گئے نا تے چمٹ گئے سینے دے نال، تے پھر سینے دے وچوں تے خوشبوواں ہور سن آقا دیاں، سینے دی پھر رونق ہی ہور سی، کمال رونق سی۔ جنہیں سینے نہ لگیا نا، ایک اے ابو ذر غفاری سی، ایک ہور صحابی سی، آقا کریم صلی اللہ علیہ وسلم نا جنگ دے موقع دے ہوتے حضور نے فرمایا صفحہ سیدھیاں کرو، حضور دے ہاتھ دے اندر ایک چھڑی سی، میں وچوں ایک ہور حدیث سنا لگا پھر اس واقعے نو پورا کرنا، سینے دی گل سنا رہے ہیں جناب جی۔ صفحہ سیدھیاں ہویا تے آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک صحابی سی، اس دا نا پیٹ ذرا بڑا سی،
اس صحابی دا حضور نے چھڑی مبارک نال ایویں اودے پیٹ تے ماریا فرمایا پیچھے دے پیٹ نو کر صف سیدھی کر گپ شپ فرما دے سر صف سیدھی کر انہیں جناب جی ایویں ہاتھ رکھ کے نہ کیتا ہے واش ڈگ پہ تھلے حضور نے فرمایا کی ہویا حضور ساڈے اسلام دا قانون ہے جیڑا جتنا مارے گا انہوں دوبارہ مارنا پینا حضور میں اپنا بدلہ لینا ہے تھوڑے کول پکے منہ دے نال حضور میں تھوڑے کول بدلہ لینا ہے تسے میں چھری نہیں ماری آقا کریم صلی اللہ علیہ وسلم نے نا ایویں بٹن کھولے تے فرمایا آ جا یار تینوں میں اتھے مارے نا تو بھی اپنا بدلہ لے لے او صحابی جی میں دور کھلو دے سنے ایویں کردہ کردہ آ کے چمٹ گئے سینے دے نال تے سینے نو جا کے چمی آئے کہندے حضور بس یہی پیاس سی جڑی بجھا لئیے یہی پیاس سی جڑی بجھا لئیے یعنی حضور دے سینے مبارک نو چمن دے مزہ ہی کوئی ہور سی کمال مزہ سی حضرت ابو ذر غفاری نے جدو جفی پاتی تے چمیا نا تے آیا سکون تے بیٹھے نے حضور نے فرمایا جی کہندے حضور کلمہ ہی پڑھنا ہے کلمہ پڑھنا ہے مسلمان ہونا ہے تھوڑا دین اختیار کرنا ہے حضور نے فرمایا ٹھیک ہے جدو کلمہ پڑھیا نا آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمان دے ابو ذر تو یار جلالی طبیعت دا لگدا ہے تو بڑی جلالی طبیعت دا لگدا ہے اینج کریں باہر جا کے اعلان نہ کر دیں باہر جا کے اعلان نہ کر دیں ورنہ مکے دے لوگ بڑے ظالم ہیں تو مارن گے کہندے اچھا ٹھیک ہے حضور جدو گھر گئے نا باہر نکلے نا باہر جا کے دے اور رہا نہ گیا دل ہی سوچا بھئی یار کمال اے بھی کوئی محبت کریے تو چھپا کے رکھیے نا باہر جا کے دسیا لوگو میں محمد دے نال پیار کر لیا ہے میں محمد دے نال پیار کر لیا ہے باہر جا کے اعلان کیتا طبیعت بڑی جلالی سی کہ محبت میں کرنی تھانوں کی تکلیف ہو رہی ہے محبت میری ہے حضور دے نال میں پیار کرنا حضور دے نال انہاں لوگاں نے نہ ماریا آپ نو بڑا ماریا پھر آئے حضور دی بارگاہ دے وچ حضور مسکرا رہے سن فرمایا ابو ذر تینوں دسیا نہیں سی کسے نو نہ دسی کہندے حضور کی کردا محبت جو تھوڑے نال ایسی ہوئی ہے کہ میرے کول چھپائی نہیں سی جاندی میرے کو چھپائی نہیں سی جاندی کدھا چھپاندا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک جو پھیرے ہیں نا ساری درداں بھی دور ہو گئی حضرت ابو ذر غفاری دی اس ہاتھ دے نال دی اتنی برکت سی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ذر تو نا بڑی جلالی طبیعت دا لگدا ہے بڑی جلالی طبیعت دا لگدا ہے ہن تو انج کریں تو چلا جا اپنے علاقے دو چلا جا تے اپنے علاقے دے وچ جا کے تے جناب جی انہاں نو تبلیغ کر اپنے قبیلے والے نو تے انہاں نو مسلمان بنا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ چلے گئے گھر گئے تے سب تو پہلا اپنی ماں نو نبی دا کلمہ پڑھایا ہے ہن صحابی دی تبلیغ ویکھ اپنے گھر تو شروع ہو رہی ہے گھر تو کہ جس دی تبلیغ گھر تو شروع نہ ہوئے سمجھ لیں یہ 2 نمبر ملائی توجہ نہیں فرمائی جیدی گھر تو تکلیف نہ ہوئے تبلیغ نہ ہوئے سمجھ لیں 2 نمبر ملائی نبی دے دین دے نال دغا بازی پیا کردا ہے حضرت ابو ذر غفاری نے جا کے گھر سب تو پہلا ماں نو نبی دا کلمہ پڑھایا ہے پھر جناب جی بھائی نو مسلمان فرمایا ہے بھائی نو مسلمان فرما کے پھر گھر دے سارے جناب جی افرادہ نو مسلمان بنا کے ایک گھر پورا ہو گیا مسلمانہ دا پھر کیا یہ بات ہے یار گھر وچ دین ہوئے دین دے نال پیار کرن والے لوگ ہوئے گھر دے اندر تے او تو پھر گھر دنیا تے رہ کے جنت دی مثال بن جاندا ہے یار جس گھر دے اندر دین تے ہوئے جے دین نہ ہوئے اساں جی مسلمان ہے میرا پتر سکول جن دیاں سکول تو پڑھیا نہیں رب دے قرآن نو رب دے قرآن نو نہیں پڑھیا جے پڑھیا ہی تے محبت دا دعویٰ ہی کردا ہے پھر جھوٹیا ایک ہی کام کردا ہے 2 نمبری رسول دے نال
توجہ نہیں فرمائی آپ جن گل کڑوی لگی اچھا بولے سبحان اللہ. بالکل ٹھیک ہے, کوئی مسئلہ ہی نہیں. توجہ, حضرت ابو ذر غفاری نے پورے گھر نو مسلمان بنایا. مسلمان بنا کے نا ہن جدو گھر دے اندر اسلام آ گیا ہے, اسلام نے گھر دے اندر پنجے گار رہے, قرآن آ گیا گھر دے اندر, پھر گھر تو باہر تبلیغ شروع ہوئی ہے. اساں تو گھر دے اندر اسلام نو جگہ نہیں دیں دے. ہاں حقیقت گل جناب جی, ایڈا وڈا ڈبا انگریز جڑا دیتا ہے ٹی وی والا, انہوں سنبھال کے تو اچھی جگہ تے رکھ دے, پھر جدوں صفائی کرنی ہو ادھے تے کپڑا اس طرح چاڑ دینے ہیں. تے ساڈے گھر اندر جڑا قرآن پہ ادھے تے غلاف ہی نہیں ہونا, ادھے تے غلاف ہی نہیں ہونا. جیڑی ٹی وی پئی ہے ایڈا وڈا ڈبا انگریز جڑے مامے دیتا ہے, وہ سنبھال کے آرام دے 20,000 دا لے آندا ہے. مرے کیوں لے آندا ہے؟ ایدے وچ قرآن سندا رہنا. قرآن سنن واسطے تو مسجد وچ نہیں آندا, تراویحاں دے وچ قرآن دا بہانہ ہے. جے قرآن سننا ہے تے پڑھنا ہے, مسجد رب دا گھر نہیں. جیڑا تو ٹی وی تے قرآن سننا ہی اودے کول تے ثواب اتھے زیادہ ہے. توجہ نہیں فرمائی. حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ, میری گل ادھر چلی جائے گی, میں اپنے موضوع تو چلنا. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ہن گھر تو باہر تبلیغ شروع ہو گئی. گھر تو باہر جناب جی تبلیغ شروع کی تھی. آقا کریم صلی اللہ علیہ وسلم دا دین اتنا پھیلایا ہے, اتنا پھیلایا ہے, اتنا پھیلایا ہے, پھیلاون دا حق ادا فرما دیتا ہے. پورے دے پورے قبیلے جناب جی مسلمان کر چھڑے تے دین انہاں دے گھراں دے اندر نافذ کر چھڑیا. ہجرت مدینہ تو بعد نا آقا کریم صلی اللہ علیہ وسلم تبوک دے موقع دے قریب کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے تشریف لے آئے. یہی صحابی اپنے قبیلہ تے اپنے علاقے دے دین پھیلا کے دے جناب جی پھر آئے حضور دی بارگاہ دے وچ. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ آئے نا, آپ دا ایک بیٹا سی, ایک بیوی سی تے تیسرے خود سن. اتنی فیملی سی آپ دی. جدو حضور دی بارگاہ چاہے بیٹے نو آکھیا تو میرے آقا دے اونٹ چرائے کر, تو نبی دے اونٹ چرائے کر, تیری یہ ڈیوٹی ہے. تے اپنے گھر والے نو آکھیا تو جا کے حضور دے گھر وچ بیٹھ کے نا حضور دی گھر والی دی خدمت کیتی کر. تے میں حضور دی بارگاہ بیٹھاں گا تے میں حضور دی خدمت کراں گا. نوکریاں تک. یہ واحد صحابی سی, واحد صحابی حضرت ابو ذر غفاری. رب کعبہ دی قسم پہ اٹھا کے آنا 1,40,000 کم پہ صحابہ دے وچوں حضور دے واحد صحابی سی جنہیں شرط رکھی سی, کہنا سی میں اس عورت نال شادی کراں گا جیڑی دنیا دی سب تو زیادہ کالی تے سب تو زیادہ کوڑی ہوے گی, میں اودے نال شادی کراں گا. اپنے نفس مبارک والی گل سی, میں سب تو زیادہ کالی عورت دے نال شادی کراں گا تے سب تو زیادہ جناب جی کوڑی دے نال شادی کراں گا. ایدی شرط سی تاں انہیں رشتہ کیتا سی, دی شادی ہوئی سی جڑی آپ دی بیوی سی ماشاءاللہ ساڈے واسطے تو جناب جی چودھری دی چند ہی خوبصورت. لیکن آپ نے فرمایا سی میری شرط ہے, تسی میری جتھے شادی کرو گے کالی سیاہ عورت نال شادی کرنی ہے, کالی سیاہ عورت نال. آپ تو پوچھے گے کیوں؟ آگے یار کالی سیاہ دے نال تو حضور دی سنت پوری ہونی ہے, حضور دی سنت بھی عمل ہو جانا ہے, سنت بھی عمل ہو جانا ہے, نال دین دا بھی ہو جاواں گا, دین دے کام ہی ہو جاواں. جے اگر سونی آ گئی تو میں ادھے پلے پا گیا تو میرا دل ادھر چلا گیا, دین تو میرے کو رہ گیا. آج تو نوجوان طبقہ تلاش کرتے سونی تو سونی ہوئے یار, چھڑ دین نو, کتے گیا دین تے, کتے گئے والدین تے, کتے گیا باپ تے, کتے گئی ماں. نا ساڑھا تو سب کچھ ہی بیوی ہے. لیکن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے اپنی بیوی نو فرمایا تو حضور دے گھر خدمت کرنی ہے, میرا بیٹا حضور دے اونٹ چرائے گا, میں حضور دی خدمت کراں گا, میں حضور دی نوکری کراں گا. ایک دن نا خدمت کردے نا آنکھ لگ گئی, نیند آ گئی.
سمجھا نیند آ گئی. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آ کے تے حضور نے انگوٹھے تو پھڑیا, پیر دے انگوٹھے تو ایویں ہلایا, فرمایا ابو ذر بڑے سکون نال ستا ہوئے ہیں ساڑھے ڈیرے تے آ کے, ساڑھے ڈیرے تے آ کے ساڑھی مسجد جا کے بڑا سکون نال ستا ہوئے ہیں. میری ایک گل یاد رکھیں, میں نے دس میرے نال محبت کرنا ہے, آنکھ کھولی تو اٹھ بیٹے حضور کمال ہے, دل و جان تو تھوڑے نال محبت کرنا, پیار کرنا تھوڑے نال. حضور نے فرمایا اچھا سن, ایک وقت ایسا آئے گا لوگ تینوں میری مسجد وچوں کٹ چھڈن گے تے تینوں جانا پینا ہی. حضور کمال ایویں کڈن گے تو میں تلوار اٹھا لواں گا, میں حضور دی جگہ تو جناب جی جدا کرن گے. حضور نے فرمایا نہ ابو ذر تینوں جانا پینا ہے, تلوار تلے ٹھیک ہے حضور چلا جاواں گا, جے کڈن گے تو میں چلا جاواں گا حضور, جے تسی فرما رہے ہو نا تو تسی جے نہ فرماؤ تو میں نہیں جانا, میری تو لاش جائے گی. حضور نے فرمایا نہ ابو ذر چلا جائے, کہندے ٹھیک ہے حضور میں چلا جاواں گا. پھر نا ایک دفعہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بیٹھے نے, بیٹھ کے نا ہن اسلام اچھا خاصا پھیل گیا ہے, اچھا خاصا پھیل گیا اسلام, پھیلیا اسلام. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بیٹھے نے, عرض کر دے نے یا رسول اللہ مینوں نا کسے صوبے دے گورنر تے بنا دیو, مینوں کوئی عہدہ دے دیو. یہ بڑا درویش صحابی سی حضور دا, بڑا ہی درویش صحابی سی. حضور صلی اللہ علیہ وسلم نے ویکھیا, فرمایا ابو ذر میں بھی عہدے نو پسند نہیں کردا تے تو بھی عہدے نو پسند نہ کری, مینوں تیرے نال پیار ہے زیادہ, تو مینوں بڑا پیارا لگنا ہے. درویش صحابی سی حضور دے نال. حضور نے فرمایا جے میں عہدے نو پسند نہیں کردا نا تے عہدے نو تو بھی پسند نہ کریں. حضور کیوں؟ حضور نے فرمایا جیڑا عہدے دے اوتے آندے انہوں دولت دا تیناں چیزاں دا خیال کرنا پیندا ہے. کہندا ٹھیک ہے حضور آج تو بعد میں عہدہ نہیں منگاں گا. تے پوری زندگی صحابہ دے عہدہ دے دے تھک جانے سن نبی یار فلاں علاقے دے گورنر بن جا تو امامت سمجھ. کہندا نا میں نہیں بننا, میں نہیں سنبھالنا عہدہ, میں کسی علاقے دے ناظم نہیں بننا, نہ ہی میں کسی صاحب جناب جی علاقے دے ایم ایل اے بننا ہے تو نہ ایم پی اے بننا ہے, نہ میں نہیں سنبھالنا. میں نے آقا نے فرمایا سی ابو ذر ایس کام ہی نہ پویں تو بس میں نہیں جاندا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ابو ذر, میرا ابو, حضور فرما رہے ہیں, فرمایا میرا ابو ذر ایویں ہی ہے جی میں پیغمبراں دے وچوں حضرت عیسیٰ علیہ السلام سن. حضور فرما رہے ہیں, فرمایا میرا ابو ذر ایویں ہی ہے جی میں نبیاں دے وچوں حضرت عیسیٰ علیہ السلام سن. عرض کی تھی کہ یا رسول اللہ کیویں؟ حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام نے کسی بندے نو ویکھیا, اودے کول کنگھی کوئی نہیں سی تے انگلیاں سر دے اندر پھیر کے نہ بالاں دی کنگھی دے رہیا سی. حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا چھڈ یار کنگھا رکھن دی ضرورت کوئی نہیں, جدوں انگلیاں نال گزارا چلدا ہے کنگھا کی رکھاں گے اسی, کنگھا نہ رکھیا, کنگھا نہ رکھیا. پھر حضرت عیسیٰ علیہ السلام نے ایک بندے نو ویکھیا کہ جناب جی او پانی نہ چلو دے نال لپ بھر کے تے پی رہیا سی. آپ نے فرمایا اچھا یار جی اگر پانی ایدے نال پیتا جانا پھر گلاس رکھن دی ضرورت کوئی نہیں, کیوں تے گزر اوقات جی ایدے نال چلدا ہے, پھر جناب جی کی ضرورت ہے سانو جناب جی یہ پیسے بھرن دی. فرمایا مینوں ابو ذر دے اندر نہ حضرت عیسیٰ علیہ السلام دا نقشہ نظر آندا ہے. میرا ابو ذر جی میں پیغمبراں دے وچوں حضرت عیسیٰ علیہ السلام سن, میرا ابو ذر فرمایا ایویں ہی ہے. فرمایا کہ حضرت ابو ذر بھی جی ایویں ہی سی. کسی بندے نو ویکھیا نا کہ وہ انگلیاں ایویں سر تے پھیر رہیا سی, آپ نے فرمایا کنگھی آپ جیبی سے فرمایا چھڈ کے کنگھی ادھر سٹی, چھڈو یار ایک کسی ہور دے کام آ جائے گی, میں انگلیاں نال گزارا کر لاواں گا, میں انگلیاں نال گزارا کر لاواں گا. حضرت ابو ذر غفاری بالکل اتنی درویشانہ جناب جی زندگی گزاری نا کہ دنیا دے تے بالکل قریب ہی نہ آنا, دور دور ہی رہنا. آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک گورنر نے 300 دینار دا تحفہ بھیجیا حضرت ابو ذر غفاری نو.
300 دینار دا تحفہ بھیجیا، پیسے بھیجے. ساڈے کول تو پیسے آ جاویں تے بادشاہ کھلو کے سلوٹ پہ مار دیں، کمال ہے پیسہ آ گیا ہے. یہ حقیقت ہے کہ جناب جی بڑے آکڑے پھرتے ہونے ہیں، بڑا تکبر دل چلے. کمال ہے یار، ساڈے کول تو پیسہ ہے، پیسے کمال ہے. ساڈے ورگا کوئی رئیس ہوئے گا؟ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کسی گورنر نے 300 دینار بھیجا. جدو آپ دے کول آیا نا تو پوچھا کی لئی پھرنا ہے؟ انہیں کہ حضور 300 دینار ہے، فلاں گورنر نے تھوڑے کول بھیجیا ہے، فلاں گورنر نے. فرمایا اچھا، اس گورنر نو کہے میں غریب کوئی نہ لے جائے نو. حالانکہ جیب دے وچ کنگھی بھی کوئی نہیں سی، کنگھی بھی کوئی نہیں سی. اور جناب جی نہ ہی ایڈے کوئی برتن سن. بیوی حضور دے گھر والوں دی خدمت کر دیے. بیٹا حضور دے اونٹ چراندا ہے، حضرت ابو ذر غفاری حضور دی خدمت کر دینے. کہندے چلو میرے آقا نے فرمایا سی بس ابو ذر غفاری سب تو وڈی دولت دین دی ہے. فرمایا جے کول دین نہیں ہو دنیا دی سب تو بدترین غریب ہے. جے کول دین کوئی نہیں وہ سب تو وڈا غریب ہے. وہ جے کول دنیا ہے، دنیا اے امیر نہیں. حضرت ابو ذر غفاری فرمانے ہیں سن میرے کو اگر دنیا بادشاہ آ جائے نا وقت بادشاہ تے میں اپنی جتی دی تھلے والی جڑی مٹی ہے نا وہ چکن نہیں دیواں گا. مرے میری مٹی نو پلید کرنا ہے. توجہ نہیں فرمائی ہے. دنیا تو اتنی نفرت کرنی. تے بھیجیا کسی گورنر نے. آپ نے فرمایا ہوئے جا کے اس گورنر نو کہیں میں ابو ذر غریب کوئی نا، میں سب تو وڈا امیر ہاں. میرے کو نبی دا دین بھی ہے تے نبی دا تقوی بھی ہے تے نبی دے دیتے ہوئے فرمان بھی میرے کول نے. جڑا غریب ہے انہوں جا کے دیوی، جڑا غریب ہے انہوں جا کے دیوی. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ کمال حضور نے رنگ چڑھایا حضرت ابو ذر غفاری دے. یہ واحد صحابی سی حضور نے درویشانہ رنگ ایسا چڑھایا ہے اس صحابی تے یہ دنیا نو تے اکھ نال ویکھ نہیں سی سکدا نا. او میاں صاحب فرماندے نا کچا رنگ للاری والا جیڑا چڑھدا تے لیندا رہندا رنگ تیرے عشق تیرے دا رنگ محمد جد چڑھ جائے پھر نہیں لیندا. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ نا حضرت ابو دردہ حضور دا ایک صحابی سی حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ اس دے گھر دے قریبوں گزرن نا تو حضرت ابو دردہ بڑا پیارا جناب جی گھر بنا رہے سن، بڑا پیارا گھر بنا رہے سن. آپ جی میں رستے تو گزر رہے سن مڑ کے سیدھا آ گئے. کہنے نے ابو دردہ کی بنا رہی ہے؟ حضور دے صحابہ تے جان دے سن کہ حضور نے کیڑے تقوی تے کیڑے جناب جی مور تے انہوں جا رکھیا ہے، کتنا رنگ چڑھایا ادھر تے. پوچھتے ابو دردہ کی کر رہے ہو؟ کہنے سرکار مکان بنا رہے ہیں اپنے. فرمایا تینوں رب دا خوف نہیں آندا اتنی دنیا کٹھی کی دی پھردا ہے؟ توجہ نہیں فرمایا. او تینوں رب دا خوف نہیں آندا؟ چل چل توڑ انہوں توڑ، کوئی نہیں ضرورت حضور دے یاروں نے دنیا دی. آپ نے فرمایا ابو ذر تو اپنی جگہ تے ٹھیک ہے، تو اپنی جگہ تے ٹھیک ہے. حضور نے جڑا رنگ تیرے تے چڑھایا ہے کمال رنگ چڑھایا ہے، تو ٹھیک ہے اپنی جگہ. ایک دفعہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وقت خلیفہ سن ملک دے. ایک دفعہ انہوں نے آگے جا کے سیدھے ہو گئے. کہنے عثمان تینوں نہیں پتا سب دنیا نہیں کٹھی کرنی؟ توجہ نہیں فرمائی ہے. یعنی انج دا صحابی سی حضور نے اور رنگ چڑھایا ہے کہ بڑا کمال مرتبہ رکھدا سی حضور دا. اے صحابی مولا کریم حضور دے صحابہ دے رستے دے چلن دی توفیق عظیم عطا فرمائے. اے موضوع تے کافی لمبا سی، کافی رہ گئے لیکن ٹائم قلیل سی. انشاءاللہ العزیز جے زندگی رہی ایک محفل ہے اپنے 54 دے وچ، جے اگر اس محفل دے اس موضوع نو بیان نہ کیتا مکمل اس نو تو پھر انشاءاللہ اگلا جمعہ مکمل کریں گے. جے اگر مکمل ہو گیا تو پھر اگلا جمعہ کسی اور صحابی دی تعریف شروع کریں گے انشاءاللہ. مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے. وما علینا الا البلاغ.